سلام پیش کرنے والے اسی حضرت عیسیٰ دیاں شاناں نو بھی سلام پیش کرنے اسی تے موسیٰ دیاں شاناں دا بھی اقرار کرنے پر اسی اللہ حضرت دی زبان وچ اے ہوئی ترجمہ کر کے لوکاں نو اے گل دسنا چاہنے سب سے اولا سب سے بالا نبی اپنے مولا کا پیارا نبی اپنے مولا کا پیارا حضرت آدم دیا شانہ اپنیاں